پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر کی بگڑتی ہوئی صورتحال عالمی برادری دی فوری توجہ دا تقاضا کر دی ہے۔ عالمی برادری کو مقبوضہ جموں کشمیر وچ بھارت کی طرف سے جاری ریاستی دہشت گردی کو نظر انداز کسی بھی صورت وچ نہیں کرنا چاہیے۔ بھارت غیر آئینی غیر قانونی طور دے اوتے جموں کشمیر دے اوتے قابض ہے۔ نریندر مودی دی زیر قیادت ظالم بھارتی حکومت خاص طور دے اوتے 5 اگست 2019 تے علاقے دی خصوصی حیثیت کی منسوخی دے بعد مقبوضہ جموں کشمیر وچ بین الاقوامی قوانین دی سراسر خلاف ورزی کر رہی ہے اور اس سن کشمیریوں کو تمام بنیادی انسانی حقوق تے محروم کر رکھا ہوا ہے۔ وہ انہاں دی آواز کو طاقت دے بلبوتے تے اوتے دبانے دی ناکام کوشش کر رہا ہے اور انہاں دی زمیناں گھراں دے اوتے قبضہ کیتا جا رہا ہے۔ انہاں دی شناخت کو انہاں کول کھسیا جا رہا ہے۔ مودی حکومت جموں کشمیر دا مسلم تشخص ختم کر کے اس کو ایک ہندو راشٹریہ وچ تبدیل کرنے دے ناپاک ایجنڈے دے اوتے عمل پیرا ہے۔ جموں کشمیر بھارت دا داخلی معاملہ کسی بھی صورت وچ نہیں بلکہ جنوبی ایشیا وچ ایک جوہری فلیش پوائنٹ ہے اور حال طلب تنازع کشمیر تھی جنوبی ایشیا دے خطے وچ مسلسل جوہری جنگ دے چاڑ پھیر رہے ہیں۔ تنازع کشمیر کسی بھی وقت پورے خطے کو اپنی اگ دی لپیٹ وچ کہن سکتا ہے۔ خطے دی دو جوہری طاقتاں دے وچکار ایٹمی جنگ دے خطرات کو روکنے دے واسطے اقوام متحدہ کو مسئلہ کشمیر دے حل دے واسطے مداخلت کرنی ہوسی۔ مسئلہ کشمیر دے حل وچ چیر دے نتیجے پوری دنیا خصوصاً جنوبی ایشیا دے خطے دے واسطے انتہائی خطرناک ثابت ہو سن۔ بھارت تنازع کشمیر دے منصفانہ اور پرامن حل دی راہ دے وچ بڑی رکاوٹ ڈال رہا ہے۔ کشمیری عالمی برادری تھے یہ امید رکھتے ہیں کہ وہ انہاں کو مایوس کسی بھی صورت وچ نہ کرسی۔ جنوبی ایشیا وچ جاری کشیدگی دے خاتمے دے واسطے تنازع کشمیر دا پائیدار حل بہت ضروری ہے اور عالمی برادری کو مقبوضہ جموں کشمیر دی بگڑتی ہوئی صورتحال دے لا تعلق کسی بھی صورت وچ نہیں ہونا چاہیے۔ عالمی برادری دی یہ ذمہ داری بنتی ہے کہ وہ کشمیریوں کو انہاں دی شناخت بحال کرنے اور انہاں کو اپنے وطن وچ اجنبی بنانے دی بھارتی ناپاک کوششاں دا نوٹس کنے۔ اقوام متحدہ کو بھی چاہیے کہ بھارت کی طرف سے جاری کشمیریوں دی نسل کشی روک دے ہوئے مسئلہ کشمیر دے حل دے واسطے بھارتی قیادت تے اوتے دباؤ پائے۔